دا ماحول شاحول سارا چل کردے آں۔ ماحول پیا پیا، تینوں پتہ کردے نیں۔ دیکھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کی حال اے؟ امید کردا تسی ٹھیک ہوسو تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل صابر دے سنگ۔ دوستو، اج دی ویڈیو کردے آں شروع۔ کل تہانوں دسیا وی اساں پارک جا رہے سی، کل موسم بڑا خراب ہو گیا، کوئی نہ گئے۔ کہیں سائیڈ تے کھیتاں ہی گئے سے، اتھے انجوائے کیتی اساں۔ اج جیہڑا نا ارادہ بنائی کھلے آں بھئی بھٹی ٹاؤن پارک اے، اتھے جانے آں، اتھے بڑا بہترین پارک اے۔ تے ماموں کہہ رہیا بھئی ادھر جانے آں، دوست آ رہیا ماموں دا، فیر اساں سکوٹر تے جانے آں۔ جا رہے آں ہن سکوٹر تے، ترے جنے آں، بالکل نہر دے نال نال جا رہے آں۔ تے بھٹی ٹاؤن نہر دی پرلی سائیڈ تے رہے۔ پل آ رہے۔ پل توں اساں جانا تے سدھا پارک جاسی بھٹی ٹاؤن۔ اساں نہر دی اس پاسے آ رہے سی، دوئی سائیڈ تے۔ بس اس پاسے آ رہے آں۔ ایہہ روڈ شارٹ کٹ اے بھٹی ٹاؤن جان دا۔ چلو، کوئی مسئلہ ہی نہیں۔ دوستو، بھٹی ٹاؤن وچ اساں داخل ہو گئے آں۔ دوستو، اساں پارک کول پہنچ آئے آں۔ میجر عزیز بھٹی ٹاؤن پارک۔ دوستو، اساں پارک وچ پہنچ آئے آں۔ اپنے حافظ صاحب وی نال ہن، حافظ طاہر، ماموں وی نال ہے۔ تے اتھوں دا ماحول شاحول سارا چل کردے آں۔ میں تاں بس پارک وچ آیا کدی نہ، میں ایہہ بہترین لگدا پیا پارک، بہت زیادہ بہترین ہے پارک۔ تے عوام جیہڑی نا اتھے انجوائے کر رہی، جیہڑے شہرداری والے نا، یا تاں او انجوائے کرن واسطے یا پھیرے ٹورے واسطے انہاں پارکاں چ آندے نے۔ تے انہاں دا سارا نظام ایہی ہوندا۔ ساڈا جیہڑا ہوندا نظام جٹاں دا، اصل تے بس ساڈا کھلا ماحول ہے بالکل، جتھے مرضی ونجا، کوئی مسئلہ ہی نہیں۔ اساں ہر جا تے جانے آں، کیونکہ تقریباً اساں ہوندے زیادہ تر باہر آں۔ دوستو، میں آ چیک کردا پیاں بھئی، ایہہ اپنی چیز کے PHA park, اچھا، ویری گڈ۔ تے اے پانی والی ٹینکی تے پانی دا مسئلہ ہوندا تے پانی خراب ہوندا، اوہدی وجہ توں انہاں جیہڑا نا پانی صاف آندا، انہاں ٹینکی بنائی ہوئی اے۔ وت انہاں گھراں جیہڑے اتھے نا، اے نزدیک انہاں گھراں چ پانی شانی دیندے۔ دوستو، اس دا نظام میں چیک کیتا۔ اچھا، مین گل اے بھئی اتھے وی کھجیاں ہن، جیویں ساڈے پنڈ وچ اتھے ہن کھجیاں، ساڈے کول تاں بہت زیادہ ہی کھجیاں۔ اتھے وی چیک کرو دوستو، درخت ہن کھجی دے۔ اس بعد اتھے ہور نظام وی ہے، ساڈے کول اتھوں نہیں نا اس طرح دی ہے۔ تے اے جیہڑی ہے نا، ایہدے پتے ہور ہن، ایہہ کوئی فینسی کھجی ہے۔ تے اے فوارے والا نظام لگا ہویا اتھے، فوارہ ہے، ہن تاں کوئی نہیں چلدا پیا۔ 10 سالاں توں بند ہے، کے نظام ہے، تے پوزیشن نہیں لگدی پئی بھئی اے جیویں بنایا نے نا، اے انجے ہی کھلا ہویا ہے، چلایا ہی کوئی نہیں۔ تو او جم والی سائیڈ ہے، او چیک کردے پئے، اساں ہن ادھر جانے آں، تہانوں وکھانے آں او سائیڈ۔ چیک کرنا، جم ہی کردے آں، کیتی کدی نہیں، جٹ بندے آں۔ تے شہرداری والے کردے نا، اساں چیک کردے آں بھئی کیویں کردے آں۔ میں تاں سمجھ کائی نہیں آ رہی بھئی اے جیویں ہن اے ہے، کائی نہیں سمجھ آ رہی بھئی کی کرنا۔ تے ماموں نوں کوئی پتہ ہونا، انہاں توں پچھدے آں یا بھائی ہوری بیٹھے ہن، اے کر رہے ہن کوئی، اے اینوں پتہ لگا کردے پئے ہن کہ میں انہاں نوں ویکھیا۔ تے ایہدا کوئی پتہ لگا، ہور صحیح نہیں سمجھ آ رہی بھئی اے جیہڑا نا اے کرنا۔ تے مزید چیک کردے آں بھئی اے کے نظام ہے ایہدا۔ آ کوئی اے اینوں ویکھدے آں بھئی اے کے کرنا کی ہے۔ اے تے لوگ ہیں۔ جھوٹے لینے واسطے۔ جھوٹے۔ چیک کردا پیا نظام ہے۔ اچھا، تو اتھے بھائی نے آنا پنڈاں وچ کہ مجھاں چرائیاں، ڈنگر توں مگر تے اتھے جیہڑا نا بندے بہہ بہہ توں پتہ کردے نے۔ دیکھیں۔ سارے بڑا پیارا۔ اے سون واسطے۔ جیہڑا ہے نا، اے اچھا، اے اے پیٹ دی چربی گھٹان واسطے سائیڈاں دی۔ اے سائیڈاں دی، ہاں۔ اس پیٹ دی چربی گھٹان واسطے۔ اچھا۔ سارا نظام ایہدا مطلب ہے اتھے ہر ورزش ہے۔ سانوں نہیں پتہ نا، سمجھ نہیں آ رہی۔ مامی کردا کھڑا، لت فریش ہو رہی۔ آؤ تو میں چیک کیتا۔ من تو تھوڑا کے تکے من۔ ہاں؟ میں مانگو۔ میں تھوڑا کوئی وقت کے من۔ قابو نہ۔ اس شے دی سمجھ کو ذری نہیں آ رہی ہے، کی شے ہے، کی شے ہے، کوئی پتہ نہیں لگتا۔ او یار نظام ہے۔ اتے چوک اتے ہیں، لتاں سدھیاں کر۔ لتاں انج سدھیاں کر۔ ایہہ گوڈیاں دی ورزش دی ہے۔ اچھا، ایہدا ہی پتہ لگ گیا۔ اچھا، او تاں کوئی اتھے تے لما پیا تے کوئی نا ورزش کرنی ہے۔ ایہہ چیز جیہڑی ہے، ایہہ میں چیک کرنا۔ ایہہ چیک۔ ایہہ لتاں واسطے۔ ایہہ جی۔ اچھا، ڈنڈ، ایہہ ڈنڈ کرنے واسطے ہے۔ ڈنڈ۔ ٹھیک ہو گیا۔ اچھا، چیک کرو دوستو، ایہہ بریک ہوئی انہاں نوں تے اتھے آندے نے پارک، جھولے شولے لیندے نے بچے، بڑا نظام ہے اتھوں دا۔ تے ایہہ جھولے شولے ہن، اتھے جھولے لیندے نے، او جھولے لگے ہوئے ہن، اتھے جھولے لیندے نے۔ دوستو، ساڈے پنڈ وچ او نظام ہے کوئی نہیں بھئی، جیہڑا نا بچہ کوئی نس گیا، کھیتاں ہی نس گیا، ایڈا دے اتھے ساڈے پنڈ دی ہور گیماں ہوندیاں، رش ہوندا روڈاں تے، نہیں کھیل سکدے۔ انہاں واسطے جیہڑا نا ایہہ پارک ہے، ایہہ پارک ہے نا، واری واری جھولے لیندے نے۔ پہلے ہک آندا، او جھولے لیندا، فیر دوسرا آندا، دوسرا جھولے دیندا، فیر او جھولے لیندا۔ اس طرح جیہڑا نا انہاں the time pass ہو جاندا۔ چیک کرو دوستو، ایہہ جیہڑا نا، ایہہ چیک کرو دوستو، ایہہ ہن جھولے لے رہے ہیں اتھے پارک۔ اتے جاندے نے، اتوں فیر تھلے آندے۔ ایہہ بچے، ایہہ ہن گیند بلا کھیڈ رہے ہیں۔ قیدی قیدی کھیڈدے ودن۔ ساڈے کول جیہڑی گیم کھیڈدے نے، جیہڑی گیم کردے ودن، ساڈے کول ایہہ گیم قیدی قیدی سدیندے نے، قیدی قیدی۔ اچھا، تہاڈے کول قیدی قیدی ہے؟ جی، اسی کھیڈدے پئے آں۔ Very good. اچھا۔ اسی قیدی قیدی۔ اچھا، ایہہ اتھے قیدی قیدی سدیندے نے۔ میں آکھیا اتھے تاں ذری پنی ہور گیم ہووے، پر اتھے قیدی قیدی سدیندے نے۔ ویری گڈ، انجوائے کر رہے ہو، ہیں؟ میں چھڈ تے تہانوں پارک تے سارا نظارہ کرانا۔ تقریباً 1.5، 2 کلے ہونے نے جیہڑے پارک ہے۔ اچھا، اس پاسوں دروازہ ہے۔ ایہہ چھوٹے کھیڈدے ودے نے، اپنی گیم کر رہے ہیں۔ مسجد ہے ایہہ سائیڈ تے۔ تے ایہہ ٹینکی ہے پانی والی۔ تے 1.5، 2 گھنٹے سانوں ہو گئے نے اتھے پارک وچ اساں انجوائے کر رہے ہاں۔ تے اتھے سارا ماحول شول اساں ویکھیا تے ہن جانے آں گھر، حمدیہ کالونی، اتھے جانے آں۔ تے اج دوستو میری، اج میں واپسی جانا، ارادہ ہے اج واپسی دا۔ تے اج سرگودھے نوں الوداع کہنا۔ تے اج میں واپس جا رہیا اپنے پنڈ۔ تے ماموں کہہ رہا پارک شارک بہہ تے فیر چلا جائیں، نہیں تے میں صبح صبح چلا جانا سی۔ اس وجہ توں جیہڑا نا اج میں آیا، پارک شارک انجوائے کیتا۔ تے ہن اساں واپس جا رہے ہاں۔ دوستو، ہن میں سرگودھے چ نکل گیا تے میں ہن جا رہیا واپس گھر۔ تے سامان وی ہے میرے نال، تے میں ہن گھر جا رہیا واپس۔ تے نہر دے نال نال 85/4 والی سائیڈ تے جانا، 85/4 تے 92 موڑ تے ساہیوال سدھا مین روڈ۔ میں گھر پہنچ آیا تے میرے دوست آئے ہوئے ہن، انہاں نال گپ شپ لا رہے ہاں۔ اے دوست آئے ہن تے کوئی مال شال منگایا، مال ہی کھا رہے ہاں۔ تے دوستو، اسی خوشی اچ اج ویڈیو کردے ہاں ختم۔ ملدے ہاں اک نویں مزیدار جئی ویڈیو اچ۔ اللہ حافظ۔